الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی۔ عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی۔ لا ورب العرش جس کو جو ان سے ملا، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی۔ سورج الٹے، پاؤں پلٹے، چاند اشارے سے ہو چاک، اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی، اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی۔ اللہ تبارک و تعالیٰ جل جلالہ اعظم شانہ عم نوالہ و اتم برہانہ جل ذکرہ و عز اسمہ وحدہ لا شریک لہ دی حمد اور ثنا توں بعد، حضور اکرم، نور مجسم، شاہ مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ علیہ التحیۃ والثناء، کریم آقا دی بارگاہ بے کس پناہ اچ ہدیہ درود و سلام پیش کرنے دی سعادت حاصل کرنے توں بعد، معزز و محترم بزرگو، دوستو، اج دی ایہہ محفل پاک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف دے خوبصورت عنوان نال عزیزم ظہیر عباس تے غلام عباس دی شادی دے موقع تے انعقاد پذیر ہے، جس دے اندر مینوں اور آپ سب نوں اللہ نے حاضری دی توفیق بخشی ہے۔ معزز سامعین، شیطان دے جتنے وی کم نیں، انہاں دے اندر طبیعتاں جلد مائل ہوندیاں نیں اور زیادہ مائل ہوندیاں نیں۔ اور جو امر اللہ اور اس دے رسول دے احکام نیں اور پسندیدہ نیں، طبیعتاں دا رجحان اس طرف کم ہے۔ انسان دو قوتاں دا مجموعہ ہے، اک قوت خیر ہے، اک قوت شر ہے۔ ایہہ دو چیزاں، دو جذبے، دو طاقتاں نیں جیہڑی انسان دے اندر موجود نیں۔ ہر خیر اللہ دی طرفوں ہے اور ہر برائی شیطان دی پسندیدہ ہے۔ آپ احباب اللہ اور اس دے رسول دے پسندیدہ کم دے اندر تشریف فرما ہو۔ اگر اس جگہ تے فنکشن the رنگ کوئی اور ہوندا تو بندیاں دا جوش و جذبہ قابل دید ہوندا اور لوگ زیادہ جوش اور خروش نال شریک ہوندے۔ کسے وی قسم دا، جس طرح کہ مہندی دیاں رسماں تے رواج ہے، اس طرح دا کوئی رنگ ہوندا تے بندے وی بڑے ہونے سن تے اوہدے انداز وی بڑے ہونے آہے۔ ایہہ ہن اللہ دا فضل اے اس خاندان تے، اس فیملی تے، یا انہاں دے والد عزیزہ محمد یار دا انہاں بچیاں تے ایہہ اثر اے، اوہدے اتے انہاں دے پیر و مرشد دا اثر اے کہ انہاں نے کوئی کنجرخانہ کرن نالوں نبی پاک سرکار دے ذکر خیر دی محفل کران دا ذہن بنا لیا اے، جس دے اندر تسی تک رہے ہو کہ اسی سارے سنگی بیٹھے ہاں انہاں دے گھر وچ۔ انہاں نے اپنی ڈیوٹی پوری کر دتی ہے کہ بیٹے دی شادی تے کوئی گانے آلے، کوئی اور شیطانی امور اور فعل سر انجام دین والے کسے ٹولے نوں نہیں سدیا، حضور دے ذکر پاک دی محفل سجا دتی۔ ایہدے اندر ہن حاضری وی گھٹ اے، ایہدے اندر لوگ وی ذرا گھٹ دلچسپی لیندے نیں۔ تہاڈے سامنے ہی ہے سارا سسٹم۔ اس دی وجہ ایہہ ہی ہے جیہڑی میں ابتدا وچ عرض کیتی ہے کہ طبیعتاں دے رجحانات جیہڑے نیں، اوہ برائی دی طرف زیادہ مائل نیں۔ طبعاً بندے طبیعت دے اعتبار نال بندے بریاں کماں دی طرف زیادہ چھیتی راغب ہو جاندے نیں اور نیکی اور فلاح دی طرف بلانا مشکل ہوندا ہے۔ لیکن ازل توں لے کے قیامت تک ایہہ جنگ خیر اور شر دی، حق اور باطل دی جاری رہنی۔ جیہڑے شیطان دے چیلے نیں، انہاں اپنا کم کردیاں رہنا ہے، جیہڑے اللہ دے بندے نیں، انہاں اپنا کم کردیاں رہنا۔ اسے دن آکھیا سی بھئی یا اللہ، توں مینوں ایتھوں کڈھ تے رہیا ایں، پر میں کلیاں نہیں رہنا، مینوں مہلت دے، میں کجھ بندے اپنے نال رلانے۔ اوہ بندیاں کول جاندا وی اے، انہاں دا ذہن وی بنیندا اے، انہاں کولوں سارے کم اوہ کروا لیندا اے، ان جا چ۔ جیہڑا میرا اللہ اس ویلے ہی اس فرمایا سی کہ تیرا دا چلنا ہے، پر جیہڑے میرے بندے ہوئے انہاں تے نہیں چلنا۔ ہن ساڈے پنڈ دے وچ تسی اندازہ لا لو کہ آئے روز شادیاں ہوندیاں نیں، امیراں دیاں وی تے غریباں دیاں وی۔ زیادہ پیسے والے وی کردے نیں، تھوڑے پیسے والے وی کردے نیں، شادیاں روز کردے نیں۔ لیکن ایہہ توفیق ہر بندے دے نصیب وچ نہیں۔ ماڑے ماڑی کرسی رکھ کے مہندی لا لیندے نیں تے وڈیرے ذرا چنگی سجا کے لا لیندے نیں، لینوں رہندا کوئی نہیں۔ اوہ اپنے منڈے نوں رنگ لیندے نیں مہندی دی صورت وچ۔ شیطان دا رنگ لا کے تے دعا منگدے نیں، اللہ سوہنیا، ہن اگلا رنگ توں لائیں۔ جی سمجھ آئی اے کوئی؟ پہلاں ابتدا کرنی اے ابلیس توں، شیطان توں، تے مڑ دعا اللہ اگے کرنی اے بئی اللہ سوہنا رنگ لائے۔ جے تینوں اللہ دے رنگ دا شوق آ تے مڈھ ای اوس رنگ توں بنھنا ای۔ ہر بندہ ایہہ پسند کردا اے کہ میری واہ واہ ہووے۔ میں جدوں بندے بہن تے اوہ گل کرن، بھئی بڑا کم کیتا، لے بھئی راتی بھئی بڑے ناچے آئے آ تے بھئی بڑے کنجر آئے آ تے بڑے سنیا ای نہیں۔ لے بھئی بڑی بال اے، بھئی بڑی موج بنی آہی، بھئی بڑا اوتھے تے ایہہ معیار نیں آپو اپنے۔ اس بندے تے میں اللہ دا خصوصی فضل سمجھنا، جنہوں اللہ نے ایہہ توفیق بخشی اے۔ اسی روزانہ محافل تے جانے آں، لیکن جیہڑیاں ساڈے سنی ختم کران تے محفل کریندے نیں، فوت ہو جائے تے محفل کریندے نیں، میلاد شریف دی، ہر موضوع تے سنی حضرات محافل کراندے نیں۔ سب توں گھٹ محفلاں شادی دیاں نیں۔ بہت گھٹ لوگ ایسے نیں جنہاں نوں اللہ نے ایہہ شعور تے علم دتا اے کہ اگر اللہ توفیق دیوے جوان دھیاں پتراں نوں رخصت کرن دا، تے اوہ کنجراں دے طریقے نال نہیں کرنا چاہیدا، اللہ تے اللہ دے رسول دے طریقے نال کرنا چاہیدا۔ لیکن بندے زیادہ پسند اس طریقے نوں کردے نیں جیہڑا کنجراں دا اے۔ اور اوہ طریقہ ایہہ ای اے بھئی مووی والے نوں وی سد لیا تے کڑیاں وی کٹھیاں تے منڈے وی کٹھے تے اوتھے دھمال ماری تے کڑیاں وی تے منڈے وی تے کٹھے تے سارا تے لے بھائی بڑا رونق بنی کھڑی اے۔ اس ویلے شیطان خوش ہوندا اے کہ جو میں چاہندا اوہ پورا ہویا اے۔ تے جس لے باپردہ ماحول وچ اللہ اور اس دے رسول دے دین دی تبلیغ ہو رہی ہووے تے اللہ اور اس دے رسول دا ذکر ہو رہیا ہووے تے اللہ تے اس دا رسول راضی ہوندے نیں۔ ایہہ ہن پسند بندے دی اے کہ اس راضی اللہ تے اس دے رسول نوں کرنا اے یا اس ابلیس نوں کرنا اے۔ دوستو اور ساتھیو اور سنگیو، ایہہ شادی اور نکاح، ایہہ اللہ سوہنے دا حکم وی اے تے نبی سوہنے دی سنت وی اے۔ میرے پاک نبی سرکار نے ارشاد فرمایا، النکاح من سنتی، نکاح میری سنت ہے، فمن رغب عن سنتی فلیس منا، جو بندہ میری سنت توں دور بھاگے اور نسے، اوہ میرا امتی نہیں، اوہ ساڈے وچوں نہیں۔ اس توں بھاگو مت، اس توں نسو مت۔ اللہ نے قرآن وچ فرمایا، فانکحوا ما طاب لکم من النساء مثنیٰ وثلاث ورباع، کہ نکاح کرو اوہ بندہ جنہوں طاقت ہے عورت نال، اک کرو، دو کرو، تن کرو، چار کرو۔ وَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً۔ پھر اللہ نے فرمایا کہ اگر تہانوں خوف ہے کہ تسی اک توں زیادہ کیتا تے تسی عدل نہیں کر سکو گے دوواں دے درمیان، تے اگر عدل نہ کر سکدے تے پھر اک ہی کریا جے، پھر دوسرے پاسے نہ ٹریا جے۔ کیونکہ زوجین دے، عورتاں دے درمیان عدل ضروری ہے۔ اگر عدل نہیں کر سکدے تو پھر اک کافی ہے۔ اس محمد یار نے مینوں جدوں ایہہ دسیا، اس خواہش دا اظہار کیتا کہ اسی چاہنے آں کہ شادی دی رات نوں محفل کر لئیے تے اوہ دوجا کم نہ کریے۔ میں سمجھیا بندہ پھسیا کھڑا ہے، قابو کریے۔ میں ڈیٹ دتی سی کسے جگہ تے، میں انہاں نوں ڈیٹ فون کر کے کٹ دتی کہ بھائی میں نہیں آؤنا، میں ایتھے جانا ہے۔ کیونکہ انہاں اگر میں ٹائم نہیں دتا تے کسے مولوی نوں ہی سد کے میلاد کرانا ہے۔ ایتھے جے میں آکھیا میں کوئی نہیں جانا تے انہاں دی ہو سکدا ہے صلاح رہ جائے تے دوجے بیلی نہ آ جان۔ پیر کوئی نہیں آئے تے چل سانوں ٹائم دیو، مڑ چار پیر اسی مار لئیے۔ اس واسطے میں آکھیا بھئی اوہ توں کٹو، ایتھے جانا ہی جانا۔ میں محمد یار نوں آکھیا، محمد یار، اسیں آؤنا ہے تے انشاءاللہ تسی ٹائم مقرر کر چھڈیا ہے، آواں دے تے اللہ تے اللہ دے رسول دیاں گلاں وی کراں گے، ذکر وی ہو جائے گا۔ تے یقین کرو، بڑے بڑے میانے، بڑے بڑے پیر ہو، آ جیہڑے ملک نوں ہدایت دیندے نیں، اوہ جو مہندیاں کڈھی ودے ہوندے نیں۔ آ جیہڑے لوگاں واسطے بڑے بڑے ودے ہوندے نیں، با جی ماڈل تے نمونہ نیں بھئی، ایہہ تاں مڑ قطب جو لگے ودے نیں۔ آ پیر وڈے تے مہندیاں کڈھن توں اوہ وی باز نہیں آؤندے۔ تے جے اس دور وچ کوئی امتی مرید اس کم توں کھلو جائے تے مڑ آکھنا نہیں چاہیدا با 15ویں صدی دیاں پیراں نال اوہدے مرید ودے کھڑے نیں۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ جس دور دے اندر پیر وی ایہہ کم نہ رکدے ہون تے اوہ آکھدے ہون بھئی کم وسوں باہر اے، اس دور وچ جے مرید پیراں تے کھلو جائے تے داد تاں دینی چاہیدی ہے بھئی شابا تیرے بھائی۔ کوئی سمجھ پئی آؤندی ہے کہ کوئی نہیں؟ ایہہ گل نکی نہیں۔ جیہڑا شیطان ہے نا، اوہ بندیاں نوں کئیاں ونڈاں نال جاندا ہے۔ ماں کول ٹر گیا تے آکھیا، میرے پتر دی شادی ہے وے، تھوڑا جیہا رونق بنا لین دے۔ ماں دی نہ منیتی تے کسے بھرا کول ٹر گیا، وے بھاؤ نوں مہندی لا لین دے۔ اودوں نہ منیتی تے کسے پتریر کزن کول، کسے کول ٹر گیا، بس توں آکھ چا محمد یار نوں، بس سانوں آکھو تھوڑا جیہا کر لین دے۔ شیطان اینیاں راہواں کول جاندا ہے۔ تے اتنیاں جگہ تے مڑ بندہ اگر پیراں تے کھڑا رہے تے اس بندے نوں شاباش تے دینی چاہیدی ہے بھئی شابا تیرے، توں پیراں تے کھڑا رہیا۔ اس بڑے زور لائے نیں، بڑیاں ونڈاں نال آیا ہے۔ تے موازنے والی ایہہ گل ہی نہیں۔ جس بندے لکھاں روپیہ لا کے تے اتنا خرچہ دوجیاں کماں تے کر لیا ہے، اوہنے کرسی اتے چلکنے کاغذ وی چار لیندیاں ایڈا بھار کوئی نہ۔ ایہہ گل تے مندے نو بھئی اتنا خرچہ ہونا سارا جو ہویا پیا تے دھرنی تے کرسی نہیں، اوہ اگے پئی ہے۔ ہور کیہڑا مڑ وکھرا خرچہ ہونا؟ گل خرچے دی نہیں، گل ایمان دی ہے، گل اللہ سوہنے توں ڈرن دی ہے، تے گل رسول اللہ نال پیار دی ہے، تے نبی دے دین دی ہے۔ ایہہ گل کھلارن ایڈی سوکھی نہیں۔ جس بندے ایہہ گل کھلاری ہے، اس بندے دی شاباش ہے۔ ایس دور دے 90% پیر وی بے عمل نیں، انہاں نوں وی ایہہ بیماری ہے۔ اوہ اوویں سارے کم کردے نیں جویں دنیا دار بندے کردے نیں۔ پیراں اچ تے دوجیاں اچ کجھ فرق رہنا چاہیدا ہے۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ تے جے اس دور دے پیر نہ کھلون تے کوئی مرید کھلو جائے، تو اس ویلے اقبال آکھدا ہے کہ مرید سادہ تو رو رو کے ہو گیا تائب، خدا کرے ملے شیخ کو بھی یہ توفیق۔ بس جیہڑی توفیق مریداں لبھ پئی ہے، شالا اوہ پیراں کرماں والیاں نوں وی لبھ پوندی۔ ایہہ اقبال کہہ رہے نیں۔ پیراں تے ایہہ توفیق، مریداں تے لبھ پئی ہے، بہت نہ توبہ کر لئی اے، پیر نہیں کھلونوں رہے، مرید کھلوتے پئے۔ عزیزانِ محترم، سنگیو اور ساتھیو، ایہہ اس محفل دی مرکزی گل آہی جیہڑی میں تہانوں دسی۔ میری تقریر دا ایہہ مرکزی گل اے کہ اس بندے نے اوہ کم کیتا اے جیہڑا اس دور دیاں مولویاں توں وی نہیں ہوندا تے اس دور دیاں پیراں توں وی نہیں ہوندا۔ او جاگدے پئے ہو کہ کوئی نہ؟ کوئی گل دا ڈیرا بنھیا کرو۔ میں پیا تہانوں آہنا، اس اوہ کم کیتا اے جیہڑا نہ پیراں توں ہوندا اے تے نہ مریداں توں ہوندا اے تے نہ میانیاں توں ہوندا اے۔ اوہ آہندے نیں، چھوہراں کدی کدے میں ویݨا ہوندا اے۔ توجہ ہے جی؟ اوہ کدی کدے چھوہراں دی شادی ہوندی اے تے اگاں چپ کر کے اگاں کر لو جیہڑا کرنا اے۔ آپے پیری مریدی تے مسیت مصلیٰ مڑ پچھے سنبھال لیساں دے، ہک واری اگاں کھل کے کھیڈن دیو۔ اس دور وچ اگر کوئی مرید پیراں تے کھلوتا اے تے مڑ داد تے دین دیو بئی شابا تیرے۔ تے بھائیا، اصل کمال ہے ایہہ۔ اج میں محمد یار دی اس محفل وچ کجھ بندیاں دی کمی محسوس ہوندی پئی اے۔ مثلاً ایندے پیر صاحب ہوندے اس کرسی تے نال بیٹھے تے مڑ ذرا ہور سجاوٹ ہونی اے۔ انہاں دی سانوں کمی محسوس ہوندی پئی اے۔ اک ایندا بیلی سی ساڈا، اوہ بڑا ملنگ تے مرید آ، ولایت حسین اراوی آلا، اوہ وی ہوندا تے مڑ وی گل واہ واہ ٹھڈنی آہی۔ اک ایندا بیلی آ، سیف دا بالا لالن، اوہ وی ہوندا تے مڑ وی ٹھٹ بننا۔ ایہہ مڑ سجن جیہڑے نیں، اوہ ویلیاں تے یاد آؤندے نیں۔ اوہ ایندے نال مطلب اے انہاں دا محمد یار نال محبت، ساڈے نال وی بڑا سو، لیکن انہاں نال وی دا خصوصی ہا۔ اسی تے مڑ آئے بیٹھے ہاں، اوہ وی ہوندے تے رنگ مڑ ہور ہونا۔ تے سیانے آہندے نیں، مر گیاں دے تے ٹر گیاں دے پتے پچھے ہی لگدے نیں۔ خیر دوستو اور سنگیو، میں ایہہ عرض پیا کردا بئی جیہڑا گل تے کھلو جانا اے نا جی، ایہہ بڑی وڈی صفت اے اور ایہہ اچیاں بندیاں وچ پائی جاندی اے تے اچھیاں بندیاں وچ پائی جاندی اے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے ہر امتی واسطے درس ہے کہ جدوں اپنے دھی تے پتر دا نکاح پڑھن لگو نا، تے او ہندوآں لو ویکھ کے، مہندی لانا ہندوآنہ رسم ہے نا، ایہہ اسلام دا طریقہ نہیں، ایہہ ہندوآنہ رسم ہے۔ کنجر نچانے، او ایہہ سارے کم۔ شادی دے اندر اگر بچیاں اندر بہہ کے کوئی چار گاؤن آکھ لین تو شریعت وچ اوہدی اجازت موجود ہے۔ شادی دے کوئی گاؤن آکھ لین نا بچیاں اندر بہہ کے، مرد انہاں دی آواز نہ سنن، تو شریعت ایندی اجازت دیندی ہے۔ جیہڑی اجازت ہووے گی، اوہ وی دسیا جائے گا، جیہڑی اجازت نہیں، اوہ نہیں دسی جائے گی۔ شریعت اس بات دے اندر تھوڑا جیہا اجازت دیندی ہے کہ اگر شادی دا اعلان کرنا ہووے تو کوئی بندہ دف بجائے، تاکہ لوگاں نوں پتہ لگ جائے فلاں لڑکے دی فلاں لڑکی نال شادی ہو رہی ہے، تو اوہ جائز ہے۔ ایسی صورت وچ بھی جواز موجود ہے۔ لیکن ایہہ جیہڑی ہندوآں توں ادھار لے کے ساڈے چ رسم مہندی دی داخل ہو گئی ہے نا، ایہہ بالکل فضول خرچی بھی ہے اور بے حیائی دا مرکز بھی ہے۔ غیرت مند بندے ایسے کم نہیں کردے۔ لیکن ساڈے کجھ بڑے غیرت مند بندے بھی شادی دے موقع تے غیرت دی گنڈھڑی بنھ کے صندوق وچ رکھ چھڈدے، اج دی دیہاڑی اندر رہویں، کل کڈھ لواں گے۔ سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ جیہڑے بڑے غیرت مند، نک تے مکھی بھی نہیں بہن دیندے، اوہ بھی شادی آوے تے غیرت دی گنڈھڑی بنھ کے صندوق رکھ کے وڈا تالا مار کے کنجیاں کھڑا چھڈدے نیں، کل ڈھونڈاں گے۔ اج ہن انہاں جو کرنا ہے کرن دین۔ عزیز، اللہ قرآن وچ فرماندے نیں، وما آتاکم الرسول فخذوہ۔ اللہ دا رسول جو شے دیوے اوہ لے لے، وما نہاکم عنہ فانتہوا، تے اللہ دا رسول جس توں منع کرے اس توں رک جا۔ ایہہ ہی دین ہے۔ دین دو جملیاں وچ آ گیا۔ جس توں اللہ دا رسول حکم دین بیا کر، اوہنوں کرنا دین ہے، جس توں حضور منع کرن اس توں رک جان دا ناں دین ہے۔ آ سادہ جیہی گل اے، کوئی لمبی چوڑی اگاں موڑے دی تشریح جنی کر لئیے۔ جے 100 ہتھ رسا تے سرے تے گنڈھ مکینی ہووے تو ایہہ بندا اے کہ رسول اللہ آکھن آ کم کرو، اوندا کرنا دین اے۔ رسول اللہ فرمان آ نہ کرو، اوہدے توں رک جانا دین اے۔ ذرا آؤ ویکھو، میرے نبی سرکار دی شادی، اپنی بچی دی حضور نے شادی کیویں فرمائی، تاکہ سانوں اندازہ ہو جائے کہ شادیاں کرنے دا ماحول کیسا ہونا چاہیے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ سرکار دی بیٹی سیدہ فاطمہ زہرا، انہاں دی عمر مبارک شادی دی ہو گئی۔ جدوں عمر مبارک شادی دی ہو گئی تو حضور کول بڑے بڑے وڈیاں بندیاں دے رشتے آئے، جیہڑے بڑے بڑے پیسے والے لوگ سن، بڑے بڑے مالدار لوگ سن، انہاں نے نبی سوہنے دی خدمت وچ عرض کیتی کہ سوہنیا، اسی اس گل دے طلبگار ہاں کہ تسی رشتہ سانوں دے دیو۔ میرے نبی سرکار نے اک نوں وی ہاں نہیں کیتی۔ اس توں ایہہ مسئلہ ثابت ہویا کہ رشتہ بندے منگدے وی رہندے نے تے اگوں بندے نہ وی کردے رہندے نے۔ اس گل توں کسے نال رنج نہیں ہونا چاہیدا بئی میں منگیا تے توں دتا نہ، تیرے ساڈے راہ دو ہو گئے۔ انج نہیں کرنا چاہیدا، کیونکہ حضور توں وی رشتے طلب کیتے گئے تے حضور نے فرمایا نہیں۔ انہاں کوئی ناراضگی دا اظہار نہیں کیتا۔ حضرت ابوبکر، عمر تے عبدالرحمن، ایہہ حضور سرکار دے صحابی حضرت سعد، ایہہ کٹھے ہوئے تے ایہہ اک دوسرے نال گل کر رہے نے کہ حضور سرکار دی بیٹی دی عمر شادی دی ہو گئی ہے، لیکن حضور کسے بندے اگے ہاں نہیں پئے کردے، وجہ کی ہے؟ تے حضرت ابوبکر صدیق فرماندے نے، مینوں پتہ ہے حضور ہاں کیوں نہیں کردے پئے۔ کیونکہ جیہڑے رازدار ہوندے نے، راز نوں اوہی جاندے نے۔ حضرت ابوبکر صدیق حضور دے یار غار وی نے، تے صاحب مزار وی نے، تے واقف اسرار وی نے، تے رازدار وی نے۔ انہاں فرمایا، میں جاننا حضور ہاں کیوں نہیں پئے لوگاں کردے۔ حضرت عمر پچھیا، جی اوہ کیوں نہیں ہاں کردے؟ تو آپ نے فرمایا، اوہ ہاں اس توں نہیں کردے کہ نبی اڈیک رہن علی کدوں آوے دا۔ حضور چاہندے نے کہ میں رشتہ اپنی بیٹی فاطمہ زہرا دا علی پاک نوں دیاں۔ تو اوہ انتظار کر رہے نے، علی آؤن گے تے حضور ہاں کر دینی۔ انہاں آکھیا، تے علی کیوں نہیں آؤندے؟ فرمایا، علی کول مال نہیں، دولت تھوڑی ہے، مال تھوڑا ہے، انہاں کول اجے پیسے نہیں۔ تو انہاں آکھیا، ساڈے پیسے کیہڑے دن کم آؤنے، چلو سرکار دی بارگاہ۔ اوہ چارے نبی پاک سرکار دے سارے یار لگے گئے۔ حضرت علی اک باغ دے وچ کھجوراں نوں پانی پئے دیندے آہے۔ حضرت علی پانی پلا رہے سن، اوتھے پہنچے۔ یا علی، اسی تہاڈے کول آئے ہاں۔ انہاں کہیا، آؤ جی بیٹھو، دسو بھائیاں، کیویں آئے ہو؟ فرمایا، اسی چاہنے ہاں کہ تسی رسول اللہ کولوں رشتہ طلب کرو۔ ایہہ ہن ساریاں چیزاں دین نے، تسی انہاں وچوں سمجھ سکدے ہو کہ آہ کم مڑ کر لینا جائز ہے، آہ کم نہیں جائز۔ انہاں گئے، ترغیب دتی کہ تسی جاؤ جی حضور سرکار کول۔ حضرت علی نے فرمایا، تہانوں پتہ ہے میرے کول تے مال کوئی نہیں۔ انہاں فرمایا، تہانوں وی پتہ ہے تے سانوں وی پتہ ہے، حضور نوں مال دی لوڑ کوئی نہیں۔ مال دی لوڑ تے ہوئی دنیا داراں نوں۔ بندیاں نوں، دنیا داراں نوں مال دی لوڑ ہے۔ بندے آہندے نے، بھاویں کنجر ہون، چنگے پیسے والے ہون، اسی اوتے لین دین کرنا ہے۔ جبکہ رسول اللہ نے ایہہ نہیں ویکھیا کہ علی کول مال ہے، دولت ہے یا نہیں، علی دا کردار ویکھیا ہے، علی دی شجاعت ویکھی ہے، علی دا علم ویکھیا ہے۔ میرے نبی سرکار پسند کیتا ہے کہ میری بیٹی دا جوڑ ہے تے علی نال ہے۔ بھاویں دولت نہیں، مال دولت تے دنیا دا آؤن جان والی ہے، لیکن بندے اج کل ایہہ نہیں ویہندے۔ ساڈے بندے پتہ ہے کی کردے؟ انہاں نوں دسیے نا بئی منڈا نمازی ہے۔ اے دتو، گل پیا سننا۔ منڈا نمازی ہے، بڑا پڑھیا ہے، بڑا اچھا ہے، اونج اجے نوکری کوئی نہ اس تے مال وی تھوڑا نے۔ تو آہندے، نہیں جی، فیر ایدھر رہن دیو۔ اچھا جی، دوجا رشتہ ہے۔ منڈے کول کوٹھی ہے، کار وی ہے تے زمیندار وی ہے۔ اونج تھوڑا جیہا کنجر وی سن لیندا ہے تے شراب وی پی لیندا ہے۔ اوہ آہندے نے، جی کراؤ چا، دعا کریا، اللہ کرسی، چھڈ دیسی۔ جی کوئی سمجھ آئی ہے کہ کوئی؟ کراؤ چا، اللہ کرسی تے ایہہ کم۔ تے اوس لے نہیں آہندا، "باجی کراؤ چا، منڈا جو چنگا اے، اللہ کرسی تے پیسہ وی آ جاسی۔" اودے اللہ دی دعا، اللہ ال دعا نہیں کریندے۔ ایدے آہندے، "ٹھو کراؤ تے دعا کریا اے، مڑ اللہ کرسی چھڈ دیسی۔" سمجھ آئی اے کہ کوئی نہ؟ او بھائیو، سندے پئے او؟ ساڈی دعا وی اوتھے ہی لگدی اے جتھے ساڈا اپنا دل ہووے۔ مانج ٹھیک اے۔ غریب بندے ال جیہڑا سمجھنے آں اسی کہ ایہہ لڑکا اونج بڑا ٹھیک ٹھاک اے، شریف اے، لیکن ایہدے کول پیسہ کوئی نہیں، اسی آہنے جی نہیں، ٹھیک اے، پر ایڈے شریفاں دا وی ہن دور کوئی نہیں۔ سمجھ آئی اے کہ کوئی نہیں؟ اللہ اکبر کبیرا۔ حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ بولے، تے اتھے آپ کمال دا ڈیرا بھن گئے نیں۔ اللہ دے درویشاں تے اصل ڈیرے بھنے ہوئے۔ ہن جاہلاں بندیاں نوں کی پتہ ڈیرا کیویں بھننا ہوندا اے۔ دوجا کلمہ آوندا نہیں تے پیڑھی ڈاہ کے ڈیرا پیا بھندا اے۔ جی کوئی سمجھ آئی اے کہ کوئی نہ؟ او ڈیرا بھننا ہوندا اے کسے صاحب علم تے صاحب شعور آدمی۔ جاہلاں کی ڈیرا، اے اللہ دے ولیاں دا بھنیا ڈیرا۔ اللہ دے درویش میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نیں، روگاں وچوں روگ وڈیرا تے جس دا نام غریبی، کنڈ کر کے لنگھ جاندے کولوں تے رشتہ دار قریبی۔ رشتہ دار وی اوہدے ہی رشتہ دار بندے جے جیہدے کول مال ہے، جیہدے کول مال نہیں ہوندا کوئی رشتہ دار نہیں۔ جیہدے نال ہن ہے نا بھئی، ایہہ بندے کول پیسہ ہے، مال آ جائے، بھاویں حلال دا، بھاویں حرام دا، تے بیٹھک وچ بہہ کے دوجیاں بندیاں کول پئے آہندے ہوندے نیں، "ایہہ ساڈی نانی دی پڑنانی دے پتر دا اگوں پوترا ہے، تے اسی اک ہی ہاں۔" کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہیں؟ بس اسی بھئی اک ہی ہاں۔ اوہدے کول بھئی پیسہ ہے، ساڈی نانی دی پڑنانی دے پوترے دا اگوں پوترا ہے، تے ساڈے نال مڑ اوندا بڑا رشتہ داری ہے۔ سمجھ آئی ہے؟ تے سکا مسیر ہووے تے غریب ہووے تاں آہندے نیں، "میں سنیا جی اوہ تہاڈا بندہ رشتہ دار ہے۔" ہاں جی، کتے دوروں جیہا رلدا ہی ہے۔ اوئے سمجھ آئی جے کہ کوئی نہ؟ جیہڑا سکا مسیر ہے، اوہنوں دوروں رلیندے نیں، اوہ تھوڑا جیہا ماڑا ہے نا۔ تے جیہڑا بالکل دوروں ہے، اوہدے نال دھکے نال کڈھ لیندے نیں۔ وجہ صرف کی ہے؟ وجہ مال ہے۔ ایہہ دنیا دار دی سوچ ہے، رسول اللہ دی سوچ ایہہ نہیں۔ رسول اللہ دی سنت اور طریقہ ایہہ نہیں۔ میرے نبی سرکار دا طریقہ کی ہے؟ جدوں حضرت علی سرکار نوں انہاں نے ترغیب دتی صحابہ کرام نے، تو حضرت علی سرکار اٹھے اور نبی پاک سرکار دے گھر ٹر پئے۔ آپ ہی حضرت علی سرکار آپ تشریف لے گئے۔ تے حضرت ام سلمہ فرماندیاں نیں کہ اس وقت حضور میرے گھر بیٹھے ہیں حجرے چ۔ حضرت ام سلمہ دے حجرے وچ نبی پاک سرکار تشریف فرما سن۔ تے جدوں دروازہ کھٹکیا نا، حضرت علی نے کھٹکھٹایا، تے حضور فرماندے نیں، "ام سلمہ، دروازہ کھول، جیہڑا دروازے توں باہر بندہ کھلوتا ہے، اوہدے نال میں وی پیار کرنا، میرا اللہ وی پیار کردا ہے۔" ہائے ہائے ہائے۔ سمجھ آئی کوئی نہ؟ بندے کملے آہندے نیں، نبی نوں دیوار توں پرلے پاسے دا پتہ کوئی نہیں۔ میں کہیا، "او تیری کڈی کو موٹی دیوار ہے جیہدے توں اگاں نظر نہیں جانوں رہی۔" جی، میرے نبی سرکار تے نظر جھکان تھلے تے فرشوں پار ہوندی ہے، اتاں اٹھا لین تے عرشوں پار ٹر جاندی۔ میرے اعلیٰ حضرت عظیم البرکت امام اہل سنت امام احمد رضا بولے، فرماندے نیں، دل فرش پر ہے تیری نظر، سر عیش تک ہے تیری گزر، مولا کو تو ملک میں کوئی شے نہیں، آقا جو تجھ پہ عیاں نہیں۔ اوہ شے کیہڑی ہے جیہڑی نبی سوہنے دی نظر وچ عیاں نہیں ہوئی؟ توجہ ہے جناب؟ حضرت ام سلمہ فرماندیاں نیں، میں گئی تے میں دروازہ کھولیا تے اگے دروازے توں باہر حضرت علی کھڑے ہیں۔ آپ فرماندے نے، میں حضرت علی نوں لے کے اندر آئی، میرے نبی سرکار دے سامنے حضرت علی بہہ گئے۔ علی پاک دیاں نظراں ہیٹھاں نے، حضور دیاں نظراں آسمان ول نے۔ علی پاک سنجیدہ ہو کے حضور دے سامنے گل کر رہے نے تے حضور دیاں نظراں اتاں نے تے حضور مسکرا رہے نے اور خوش ہو رہے نے۔ حضرت علی کی عرض کردے نے؟ حضرت علی حضور دی خدمت وچ آ کے عرض کردے نے، یا رسول اللہ، مینوں بچپن توں تساں پالیا ہے۔ حضرت ابو طالب کولوں بچپن وچ ہی حضرت علی نوں حضور نے لے لیا سی اور حضور نے ہی پالیا سی۔ حضرت علی نوں پڑھایا، پالیا، تربیت کیتی۔ حضرت علی عرض کردے نے، یا رسول اللہ، مینوں تساں ہی پالیا ہے، تساں ہی تعلیم و تربیت کیتی ہے۔ ہن میں چاہنا کہ تسی مینوں اپنی فرزندی وچ قبول فرما لو۔ سیدہ فاطمہ زہرا دے رشتے دی بات حضرت علی نے خود نبی پاک سرکار نال آپ کیتی ہے، کسے بندے ہوری نہیں کیتی۔ توجہ ہے حضرات؟ جس ویلے حضرت علی پاک سرکار نے عرض کیتی ہے، میرے نبی فرماندے نے، علی مبارک ہووے، تیرے آن توں پہلاں جبریل آئے نے۔ دب کے آکھو سبحان اللہ۔ تیرے آن توں پہلاں جبریل آئے نے، جبریل آ کے خبر دے گئے نے، یا رسول اللہ، اللہ پیا فرماندا ہے، میں علی تے فاطمہ دا نکاح عرشاں تے پڑھایا ہے، تسی فرشاں تے پڑھا کے قبول کر لو۔ اساں عرشاں تے پڑھا چھڈیا سوہنا، تساں فرشاں تے پڑھا کے قبول کر لو۔ اللہ رشتہ منظور کر لیا۔ اللہ نے ایہہ رشتہ منظور کر لیا، اللہ نوں قبول ہے۔ رسول اللہ فرمایا، علی سانوں وی قبول ہے۔ نہ پچھیا تیریاں دکاناں کتنیاں، نہ پچھیا تیرے تجارتی اٹھ کتنے نے، نہ پچھیا تیرے باغ کنے نے، نہ پچھیا تیرے کول دولت کنی ہے، نہ پچھیا تیری مال کتنی ہے، صرف ایہہ ویکھیا ہے کہ علی ہے تے علم والا ہے تے سوہنا ہے۔ سرکار ہن پچھدے نے، جدوں ایہہ سارا کم مکمل ہو گیا تے حضور فرماندے نے، ہن دس علی، تیرے کول کی ہے؟ حضرت علی ساری گل کھول کے دسی ہے، یا رسول اللہ، اک میرے کول زرہ ہے، آہ جیہڑی اتے پائی دی ہے، لڑن لگیاں سپاہی پاندے سن، اک میرے کول تلوار ہے، بس ٹوٹل میری جائیداد ایہہ۔ ایہہ دوویں چیزاں وی حضرت علی نے تاں رکھیاں نے کہ انہاں نال دشمناں نال لڑنا ہے۔ ایہہ دو چیزاں حضور میرے کول نے۔ میرے نبی سرکار فرماندے نے، علی، ایہہ جیہڑی تیری ہے نا زرہ، ایہہ جیہڑی اتے پائی دی ہے جیکٹ، ایہہ ویچ دے۔ تینوں ایندی لوڑ کوئی نہیں ہے، ویچ دے۔ تے تلوار رکھی رکھ تے جیہڑے پیسے ملن او میرے کول لے آ، تیری شادی دا انتظام کریے۔ ہن جناب، ذرا گلاں تے غور کرنا ہے۔ ایہہ گلاں تھوڑیاں جیہیاں غور کرن والیاں نے۔ سبحان اللہ بھاویں ہولی آکھ لو، ایہہ گل ہن غور کرن والی ہے، جیہڑی ہن گل آئی ہے، ایہہ غور کرن والی ہے۔ حضرت علی سرکار جیہڑے نے، انہاں نوں حضور فرما رہے نے کہ اپنی جیکٹ ویچ دے زرہ تے پیسے لے آ۔ انہاں پیسیاں نال سیدہ فاطمہ دا جہیز تیار کرنا ہے۔ تھوڑا جیہا جاگو نا اک واری۔ میں سبحان اللہ نہیں، میں کہیا جاگو۔ فاطمہ زہرا دے جہیز دے پیسے حضرت علی دتے نے۔ ایہہ گل عرض کرنی ہے۔ سیدہ فاطمہ دے جہیز دے پیسے کیں دتے نے؟ اسلام باپ دی ایہہ ڈیوٹی نہیں لائی کہ او دھیاں نوں جہیز دے۔ اسلام باپ دی ڈیوٹی ایہہ لائی ہے کہ جے 3 کلے زمین ای تے دو پتر نوں دے چھڈ تے اک دھی نوں دے۔ سامان دی ڈیوٹی اوہندی ہے جیں دلہن گھر لے جانی ہے۔ اسی سامان دی ڈیوٹی آپ لئی ہے تے جائیداد اسی پتراں نوں دینے ہاں۔ توجہ ہے جی؟ ایہہ پٹھا طریقہ ہے۔ کوئی بندہ وی اپنیاں بیٹیاں نوں زمین جائیداد وغیرہ کوئی نہیں دیندے بندے۔ ساڈے کول تاں مڑ ہے کوئی نہ، اسی کی دینی؟ گل تے مڑ جٹاں نال ہی پیا کرنا نا، تے صرف جٹاں نال نہیں پیا کردا، ایہہ ساری دنیا وچ جا رہی ہے۔ پوری ورلڈ وچ اس تقریر جا کے سنینا ہے، بندیاں سننی ہے۔ بھائیو، دھیاں بڑی صبر والی مخلوق نے۔ تے پتر اکثر بے صبرے نیں اس دور دے۔ سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ مہربانی جی ارشد صاحب تہاڈی۔ تسی جے دبئی توں نہ آندے ہوئے تے ساڈا وی انج خیال کسے نہ کرنا۔ ہاں جی، مڑ مریداں نوں پیراں نال پیار ہوندا ہے نا۔ ایہہ میاں ارشد وی بڑا نیک بندہ ہے، نیک آدمی ہے، اللہ پاک ایہدے تے خیر فرمائے۔ توجہ ہے جی؟ دھیان ہے؟ دھیاں نوں اسی صرف چار لکڑ دے پیالے اور سامان جیہڑا فرنیچر دے ناں تے، تے کوئی منجیاں تے کوئی سٹیل دے کے تے دھیاں نوں اسی گھروں کڈھ چھڈدے۔ تے اوہ ایڈیاں صبر والیاں نیں، مڑ وی کدی نہیں بولیاں۔ اللہ اکبر کبیرا۔ حضور میاں صاحب بولے تے آپ فرماندے نیں، دھیاں لئی پردیس وے، بابل تے پتراں لئی جاگیراں۔ چپ رہنا، منہ کجھ نہیں کہنا، تے دھیاں دیاں تقدیراں۔ بھائی توجہ ہے حضرات؟ میرے نبی سرکار فرمایا، علی ایہہ لے جا، تے جا بازار وچ فروخت کر دے۔ حضرت علی بازار گئے خریدن ویچن واسطے اوہ زرہ، اگے حضرت عثمان غنی کھلوتے۔ فرمایا، یا علی، بیچن لگے ہو؟ فرمایا، ہاں جی۔ کنے دی بیچنی جے؟ فرمایا، 620 روپے دی، 620 درہم۔ صدقے جاواں، میری سرکار فرماندے نیں، لو جی، آپ پورے پیسے لے لو تے احسان چا دیو، پورے لے لو۔ دے کے جدوں حضرت علی پچھاں پلٹن لگے نا، تو حضرت عثمان غنی عرض کردے نیں، سوہنیا، اک گل تے سنی جاؤ۔ فرمایا، جی۔ حضرت عثمان عرض کردے نیں، سوہنیا، سنیا ہے تہاڈی شادی ہے؟ ہاں جی۔ مولا علی فرماندے نیں، ہاں جی، میری شادی ہے۔ اس واسطے بیچی جے؟ جی۔ فرمایا، سوہنیا، پیسے اگے لے لے جے، ایہہ شادی دا پہلا تحفہ سمجھ کے عثمان ولوں نال ایہہ چیز وی واپس لئی جاؤ۔ دوویں چیزاں لئیاں تے حضور دی خدمت وچ۔ لو جی، یا رسول اللہ، ایہہ پیسے نیں تے ایہہ زرہ ہے۔ حضور فرماندے نیں، دوویں لے آؤ؟ یا رسول اللہ، میں عثمان نوں بیچی، انہاں دوویں چیزاں واپس کر دتیاں۔ تے حضور حضرت عثمان نوں دعا دتی۔ ذرا توجہ فرما، حضور نے حضرت عثمان نوں دعا دتی تے فرمایا، ابوبکر نوں تے بلال نوں بلاؤ۔ ابوبکر تے بلال آ گئے۔ جی مولا۔ فرمایا، دوویں بازار جاؤ تے میری بیٹی دے سامان جہیز دی تیاری کرو۔ ابوبکر خریددے گئے نیں تے بلال چکی آئے نیں۔ اک چکی خریدی نیں، جیہدے نال آٹا پیسی دا ہے۔ ایہہ ہن کل کائنات دا نبی اے، کل کائنات دا وارث اے، تے اوہدی بیٹی دا جہیز تکو ذرا۔ اک چکی، کھجور دے پتیاں دا بھریا ہویا اک سرہانا، دو بستر، متوجہ ہو جی، مٹی دے چند برتن، اک گھڑا۔ ایہہ سامان چا کے دو ہستیاں حضور دی بارگاہ چ آ گئیاں۔ توجہ کیتی ہے کہ کوئی؟ میرے نبی چاہندے تے سارا جہان دے سکدے آ، لیکن سائیاں اوہ دتا ہے جیہڑا غریب توں غریب امتی وی دے لوے تے اوہنوں تکلیف نہ ہووے، بھئی میتھوں نبی جتنا نہیں دی پیا۔ غریب توں غریب امتی وی جہیز دینا چاہے تے دے سکدا ہے۔ میرے نبی نے اپنی بیٹی نوں اینا کو جہیز عطا فرمایا۔ بڑے بدبخت نیں اوہ بندے جیہڑے کسے بندے کولوں اس وجہ توں رشتہ لین بھئی ایہہ سامان جن زیادہ دیوے۔ ایہہ وی اک مرض بن گیا جہیز وی۔ بیبیاں جاندیاں نا، رشتہ جس لے مڑ ہو جاندا ہے، سمجھن با پھس گئے نیں، اس لے اوتھے جا کے تے مڑ آہندیاں نیں، بھئی اسی تاں کوئی شے نہیں لینی، نہ اسی منگدے ہے۔ اونج مڑ رواج دا تہانوں پتہ ہی ہے۔ سمجھ آئی ہے کہ کوئی؟ میں اساں کوئی شے نہیں لینی، نہ نہ، سانوں کی لوڑ ہے، جنہاں دھی دے چھڈی، انہاں پچھے کی رکھیا ہے؟ تے اونج مڑ رواجاں دا ہن پتہ ہے کیویں دے۔ چھوہر ساڈا جس لے بہندا اے، او آہندا، مینوں سکوٹر دی بڑی ریجھ اے۔ بے ہدایتی اے، جے تیرے چھوہر نوں سکوٹر دی ریجھ اے، توں لے دے۔ کوئی سمجھ آئی اے کہ کوئی؟ او دوجیاں نوں جا کے دسدیاں نیں، بس ساڈے منڈے نوں سکوٹر دی بڑی شوق اے۔ او اگلے غریب مڑ جدوں ایہہ سن لیندے نیں، اس لئی او آہندے نیں، ہن جیویں وی ہوندا اے، ہن لے دیو، بھاویں سود تے پیسے لو، لے دیو۔ کیونکہ جی انہاں دے چھوہر نوں ہن شوق بڑا اے جی۔ سمجھ آئی اے کہ کوئی؟ تے جس لے مڑ او کڑیاں گھر آ جاندیاں نیں، او مڑ ساڈے جٹ آہندے ہوندے نیں، یا اگ دا زور ہوندا اے یا پانی دا۔ جے بیوی دے بندہ لگ جائے نال، تے مڑ او جیہڑی فرمائشاں کر کے فریج لیندی اے نا سس، او انہاں آہندی، ایہدے نیڑے نہ آویں، میرے فریج دے نیڑے نہ آویں۔ سمجھ آئی؟ بھائیا، بندے نوں رب توں منگنا چاہیدا اے، رب دیوے تے بندہ رجدا اے۔ غریباں دے مجبوریاں توں فائدہ اٹھایاں رب راضی نہیں ہوندا۔ اور ایہہ گل اک حقیقت اے، جس بندے اپنے جگر دا ٹکڑا کسے نوں دے چھڑنا اے، اس پچھے ہور بچا کے کیہڑی شے رکھنی؟ جے اوہدے کول کوئی گنجائش ہووے تے کوئی بندہ ایسا ہے جیہڑا اپنی دھی توں وی کوئی شے بچا کے رکھے؟ ظالم لوگ لوگاں نوں تنگ کردے نیں، لوگ دھیاں ویاہن توں شرمندہ ہوندے نیں۔ سوچی پئے رہندے نیں بندے کہ اسی انہاں نوں رخصت کیویں کریے، انہاں دے ہتھ کیویں پیلے کریے، کیونکہ معاشرے نے شادی نوں ایڈا اوکھا کر چھڈیا۔ شادی اوکھا کم کوئی نہیں۔ میرے نبی سرکار نے حضرت ام المومنین سیدہ میمونہ نال نکاح فرمایا۔ حضور نے شادی فرمائی تے جس دن شادی ہوئی نا، اگلے دن حضرت انس فرماندے نیں، بئی میری امی ستیاں پیاں اٹھایا، بہتاں اٹھ، نبی سوہنے دا ولیمہ اے تے کھانا لے جا۔ حضرت ام سلیم بنت ملحان، ایہہ حضرت انس دی والدہ نیں ام سلیم، تے ایہہ مائی صاحبہ حضور سرکار نال بڑی محبت فرماندیاں۔ انہاں دی حضور نال محبت دی ایہہ اس مقام تے سی انہاں دی محبت کہ حضور بغیر دعوت توں انہاں دے گھر آپے آندے آہے۔ انہاں اک چمڑے دا بستر رکھیا سی جیہڑا صرف حضور دے آن تے بچھاندے آہے۔ حضور سرکار آنا تے آپ اوہدے اتے آرام فرماندے آہے۔ تو جدوں انہاں نوں اتھے حضور ستے پئے اک دن، تے گرمی دا موسم سی تے پسینہ حضور نوں آیا۔ تے حضرت ام سلیم لکڑی نال، اک لکڑی نال حضور دا پسینہ انج اکٹھا پئی کرن تے شیشی اچ پئے پان۔ تے حضور نے اکھاں کھولیاں تے فرمایا، ام سلیم، ایہہ کی پئی کرنی ایں؟ عرض کیتی، یا رسول اللہ، ایہہ رکھدی پئی آں کہ اپنی خوشبو وچ رلینا اے۔ خوشبو وچ تہاڈا پسینہ رلینا اے تاکہ خوشبو the quality اچھی ہو جائے۔ او ام سلیم، حضور سرکار نال انہاں دی ایہہ محبت سی کہ حضور انہاں دے گھر تشریف فرما ہوندے آہے تے انہاں دے گھر دے کچن وچوں آپے ہی روٹی اٹھا کے حضور کھا لیندے آہے۔ اینا پیار سی حضور دا انہاں نال۔ حضرت ام سلیم دا حضور سرکار نال وفا اور پیار دا ایہہ عالم سی کہ حضور جدوں مدینے شریف تشریف لائے تو او اپنا پتر لے کے حضور دی خدمت وچ پیش ہوئیاں، یا رسول اللہ، کسے تہانوں کوئی چیز دتی اے، کسے کوئی دتی اے، میں اپنا پتر انس تہاڈی خدمت وچ پیش کرنی آں، میرا پتر قبول فرما لو۔ بکرے لیلے تے پیراں نوں مڑ بندے دیندے ہی رہندے نیں۔ اس خاتون دا جذبہ اے، انہاں اپنا پتر حضور دی خدمت وچ پیش کر دتا اے۔ سوہنا، آہ تہاڈا اے، ایہہ تہاڈا نوکر اے، اج توں ایہہ اگے تہاڈا کم کرے گا۔ ایہہ پتر میرا اے لیکن نوکر تہاڈا اے۔ تو حضرت انس فرماندے نیں، اس توں بعد 10 سال میں گھر حضور دے رہیا، حضور دی نوکری دتی، حضور سرکار دے کم کردا۔ میری امی نے اک دن مینوں اٹھایا، اٹھ، حضور نے رات نوں نکاح فرمایا، حضور دی شادی ہوئی اے تے آہ ولیمے دا کھانا لے جا۔ او فرماندے نیں، میری امی نے حلوہ تیار کیتا کہ لے پتر، آہ حلوہ حضور دے ولیمے واسطے لے جا۔ میں او برتن اٹھایا، پتیلا، تے لیا کے مسجد وچ حضور دی خدمت وچ پیش کیتا۔ تے حضور فرماندے نیں، پراں باہر نکل تے جیہڑا جیہڑا بندہ ملدا ای، اوہنوں آکھ مسیتے ولیمہ اے، اراں آ جاؤ۔ ویکھیا جے ولیمہ حضور دا۔ حضرت انس فرماندے نیں، میں نکلدا گیا تے مڑ مینوں جیہڑا وی لبھدا رہیا، میں کسے نوں نہیں آکھیا بئی نہ جائیں۔ میں بندیاں نال آہندا گیا، او مسیتے ولیمہ جے، ولیمہ جے۔ بندے جڑدے گئے، جڑدے گئے۔ میں اک گلی چوں لنگھیا، انج دوجے بازار چوں پھر کے آیا تے آندیاں مسجد بھری پئی آہی۔ او فرماندے نیں، اس ویلے میں آکھیا بئی چک کے جو اک پتیلی لیاندی اے۔ تے بندے اینے آ گئے، ہن پتہ نہیں ایہہ پورا ہونا اے کہ نہیں ہونا۔ خیر، آپ فرماندے نیں، میں آکھیا کھوان والے جانن تے کھان والے جانن، اساں لے آندا اے، اگوں سائیں جانن۔ اوہ فرماندے نیں، حضور فرمایا، لے بھئی 10-10 کر کے آؤندے جاؤ تے ولیمے دا کھانا کھاندے جاؤ۔ فرماندے نیں، سارے بندیاں جدوں مسیت وچوں سارے کھا کے چلے گئے تے انس فرماندے نیں، مینوں حضور فرماندے نیں، انس، اپنا برتن چا لا۔ فرماندے نیں، جدوں میں برتن اٹھایا نا، تو حضرت انس فرماندے نیں، مینوں اندازہ نہیں ہویا کہ میں لے کے زیادہ آیا ہاں یا لئی زیادہ جانا۔ ایس انداز نال میرے نبی سرکار دا ولیمہ ہویا۔ کل کائنات دے نبیاں دے وی سردار نیں، تے ولیمہ ایڈا سادہ جیہا کیتا اے حضور۔ انج حضور کیوں کیتا اے؟ اوئے نبیاں the power بڑی اے۔ نبی ایڈی پاور والے ہوندے نیں۔ حضرت سلیمان نے اللہ دی بارگاہ چ عرض کیتی سی، یا اللہ، میں تیری ساری مخلوق دا کھانا پکانا، تیری جنی مخلوق اے میں ساری دا ہی پکانا۔ جے پاور ہائی تے آکھیا نہیں۔ اللہ فرمایا، سلیمان پیارے، جے پکانا ای تے پکا لا، اونج انہاں نوں میں ہی دے سکنا۔ انہاں آکھیا، یا اللہ، اک واری ایہہ میرا خواہش اے کہ میں تیری ساری مخلوق دا کھانا پکانا اے۔ اللہ فرمایا، پکا سوہنیا۔ انہاں کھانا پکانا، جنات نوں حکم دتا کہ وڈے وڈے برتن لیاؤ، بناؤ، تے کھانا پکانا شروع کر دتا۔ تے ہوا نوں آپ نے حکم دتا، اتے چلدی رہو۔ ہوا نوں حکم دتا بھئی کھانے اتے چلدی رہو، کھانا خراب نہ ہووے تے پکدا رہوے۔ اوہ پکدا رہیا، ہوا اتے چلدی رہی، کھانا اپنے معیار دے مطابق پورا رہیا۔ جس لے سارا پک گیا نا، تے انہاں سمجھیا بھئی ہن بالکل ایہہ نہیں مکدا، جتنا وی مخلوق پئی کھاوے۔ تے انہاں آکھیا، یا اللہ، گھل مخلوق ہن۔ اوہ نال ہی سمندر آ، اوہدے وچوں اک جانور نکلیا۔ اس آکھیا، جی پہلاں میری ڈیوٹی لگی اے، بھئی مینوں کھانا دتا جائے۔ فرمایا، کھا۔ اوہ جیہڑا پکا آ نا، اوہ اتنیاں دیہاں دا، اوہ اس کلے کھا لیا۔ اس آکھیا، بھئی اللہ دے پیاریا سوہنیا، مینوں اللہ دیندا اے روز دو لقمے، اک میرا ہو گیا، اک رہندا اے، اوہدی میرے نال گل کرو۔ اس لے انہاں آکھیا، اللہ سوہنیا، تیری مخلوق اے، توں ہی دے سکدا۔ سمجھ آئی اے کہ نہ؟ اللہ دے نبیاں کول اینی پاور ہوندی اے، اوہ کھانا دے سکدے نیں، اوہ کھانا پکا وی سکدے نیں، اوہ کھانا دے وی سکدے نیں، انہاں کول طاقت ہے۔ حضور سرکار خندق پئے کھودن، غزوہ خندق دے موقع تے، تے اک صحابی آیا، اس اپنے پیٹ توں کپڑا اٹھایا، یا رسول اللہ، میں پتھر بنھیا اے تے میں بڑا بھوک نال شدید بے تاب ہاں۔ حضور سرکار مسکرا کے اپنے شکم اطہر توں کپڑا اٹھایا تے آپ نے فرمایا، ویکھاں۔ اس ویکھیا تے حضور دے شکم مبارک تے دو آہے۔ اک صحابی حضرت جابر پئے ویہندے آہے۔ ایہہ واقعہ انہاں ویکھیا کہ حضور سرکار نوں تے بھوک لگی اے۔ اپنی بیوی کول گئے تے فرماندے نیں، بھئی کوئی گھر شے ہے ای؟ انہاں آکھیا، بکری دا اک بچہ اے چھوٹا جیہا، تے کوئی تھوڑی جیہی گندم اے، اگر دوویں چیزاں رلائیے تے 10 کو بندیاں دا کھانا بن جاندا اے۔ انہاں فرمایا، بنا۔ میرے نبی سرکار نوں بھوک ہے تے میں اوہ لے کے آؤنا۔ سرکار دی بارگاہ چ حاضر ہوئے، یا رسول اللہ، 10 کو مریداں نال لے کے تے آ جاؤ، اینا کو کھانا ساڈے گھر ہے۔ فرمایا، میرے آؤندیاں تئیں تھلے نہ لاہیں۔ جیہڑی ہنڈیا پک رہی اے نا، اوہ میرے آؤندیاں تک تھلے نہ لاہیں تے توں چل، میں آ رہیا۔ اوہ انج ٹریا تے حضور فرماندے، او خندق والیو، آ جاؤ، جابر دے گھر دعوت اے۔ بندے سارے جیہڑے نیں، سردی آہی، کجھ بھوک آہی، انہاں آکھیا، چلو بھائی، بڑا کم بنیا۔ اوہ نال ٹر پئے۔ اگوں حضرت جابر دی بیوی ویکھیا تے اس آکھیا، میں تینوں دسیا نا، 10 بندیاں دا کھانا اے۔ ایہہ تے سارے بندے پئے آؤندے نیں، ہزاراں دی تعداد نال۔ تے حضرت جابر مسکرا پئے، انہاں فرمایا، میں وی اگاں دس چھڈیا اے۔ جو تساں دسیا اوہ میں اگاں دس چھڈیا اے۔ ہن سائیں جانن تے انہاں دا کم جانے، اساں اگے رکھنا اے۔ انہاں آکھیا، تھلے نہ لاہیں، توں اتے رہن دے۔ انہاں کہیا، ٹھیک اے۔ اوہ جناب سرکار آئے، ہنڈیا اتے سی، حضور نے ڈھکنا اٹھا کے تے منہ چوں تھوک مبارک کڈھی، لعاب دہن نکال کے حضور نے ہنڈیا ڈال دتا۔ سرکار فرمایا، لے تھلے لاہ لو۔ اینی کوئی گل نہیں۔ تھلے لاہ لو تے حضور فرمایا، لے بھئی آؤندے جاؤ تے کھاندے جاؤ۔ برتن حضور نے اگے رکھ لیا، روٹی توڑ کے حضور وچ سٹنی تے ایدوں سالن وچ سٹنا۔ اینوں عربی چ کہندے نیں ثرید، اس کھانے نوں۔ حضور نے روٹی دے ٹکڑے کر کے وی پرات وچ تے سالن وی وچ، لو بھئی کھا لو۔ جس لے اگلیاں کھا لینا، تسی اٹھ جاؤ، پچھوں دوجے آ جاؤ۔ حضور رکھدے گئے، بندے کھاندے گئے، حضور رکھدے گئے، بندے کھاندے گئے، انہاں ساریاں کھا لیا۔ سرکار سد کے فرماندے نیں، جابر تے اوہدی بیوی دوویں حاضر ہووو۔ جی یا رسول اللہ۔ فرمایا، ویکھ لو، تھوڑا تے نہیں ہویا؟ ہائے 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 ہائے، توجہ ہے حضرات کہ نا؟ اللہ اکبر کبیرا۔ میرے اعلیٰ حضرت بولے تے آپ فرماندے نیں، میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا تو دریا بہا دیے ہیں درّ بے بہا دیے ہیں، دریا بہا دیے ہیں، درّ بے بہا دیے ہیں۔ گرامی قدر سنگیو اور ساتھیو، حضور کھلا سکدے نیں، طاقت ہے میرے نبی اچ۔ حضور جتنا وڈا ولیمہ چاہندے آ کر سکدے آ، لیکن حضور نے ایڈا چھوٹا کیوں کیتا ہے؟ تاکہ سنت ہر امتی واسطے پورا کرنا سوکھا ہو جائے۔ اتنا بڑا انتظام حضور نے نہیں فرمایا، چھوٹا انتظام کیتا ہے تاکہ ساریاں واسطے ایہہ سوہنی سنت ساریاں نوں پوری کرنی آسان ہو جائے۔ فرمایا، ٹھیک ہے، جاؤ ابوبکر سامان لے کے آؤ، عائشہ تسی میری بیٹی دا جہیز تیار کرو۔ انہاں بستر سیٹ کیتا وغیرہ، ہر چیز نوں صحیح کرنا شروع کر دتا۔ تے حضور فرمایا، علی جا ہن توں برات لے آ۔ حضرت علی سرکار ٹر پئے۔ انہاں اپنے بیلی سدے، ابوبکر، حضرت عمر، حضرت عثمان۔ ایہہ برات اچ مولا علی سوہنے دے سجے کھبے نال ٹرے نیں۔ تے برات پتہ ہے کتھے آنی ہے؟ مسجد نبوی شریف وچ۔ برات مسیتے آنی ہے۔ میں اپنی زندگی وچ ویکھیا کہ اگے نکاح مسیتے ہوندے آ۔ برات جتھے آ کے وی بہوے آ، نکاح مسیتے ہوندے آ۔ تے نکاحاں وچ برکت ہوندی آہی۔ ہن نکاحاں وچ برکت اسے توں نہیں، بندے مسیتے جان والی سنت چھڈ گئے۔ حضور سرکار نے اپنی بیٹی دا نکاح مسجد وچ پڑھایا ہے۔ ہن میں مسجد نبوی وچ برات لے کے آ جاؤ۔ حضرت علی دلہا بنے نیں۔ تے اللہ اکبر، نال برات ہے۔ جدوں بندہ دلہا بندا ہے نا، اودوں جیویں دا وی ہووے، واہ واہ پھبیا آیا ہوندا ہے۔ او ایویں نہ وجماں شریف والیا ہو۔ ہیں، او بھاویں جیویں دا وی ہووے، اودوں او وی واہ واہ نا۔ اللہ سوہنے دی کوئی کرم نوازی ہوندی ہے، آہندے نیں باج بڑا روپ چڑھیا آیا سی۔ تے ہن تے بھئی روپ چاڑھن سوکھے ہو گئے نا، کسیسی لگے جاندے نیں تے روپ چڑھا کے اراں بھجے آؤندے۔ ایویں نہیں گل؟ ہن روپ بڑے سستے چڑھ جاندے نیں میاں۔ ہاں جی۔ تے جیہڑے بھئی چنگا چڑھنا ہووے، او پراں جلال پور لگے جاندے نیں یا اگاں حافظ آباد لگے جاندے نیں، او مڑ بھئی چنگا رنگ چاڑھ چھڈدے۔ تے بندے دا جیہڑا اصل روپ ہوندا ہے نا، او اوریجنل روپ ہی اصل روپ ہوندا ہے۔ دوجے دوجے منہ دھوتیاں وچوں او روپ نکل آنا ہوندا ہے۔ لیکن مڑ وی شریعت اس دی وی اجازت دیندی ہے کہ مرد زینت اختیار کرنا چاہے شادی دے دن تے کر سکدا ہے، لیکن شریعت دے دائرے دے اندر رہ کے۔ شریعت جس کم دی اجازت دیوے، اس دی اجازت شریعت وچ ہن وی ہے، اس ویلے وی ہے، قیامت تک رہے گی۔ مرد زینت اختیار کرے، اوہنوں دلہا بننا چاہیدا ہے۔ حضرت علی وی دلہا بنے آ۔ او میں گل ایہہ دساں بھئی جدوں عام جیہا بندہ دلہا بنے تے او سوہنا لگدا ہے، کوئی بندہ سوچ سکدا ہے جدوں حضرت علی دلہا بنے ہونے تے کڈے سوہنے پئے لگدے ہونے نیں۔ ایہہ تے مڑ گلاں ہوئیاں نا بھائیا سمجھن والیاں، بیان تے میں کر نہ سکدا ہویا۔ جدوں نبی سرکار دلہا بنے آ نا، نبی سرکار، تو حضرت خدیجۃ الکبریٰ نال حضور دا سرکار دا نکاح ہویا ہے، تو حضور سرکار نے بی بی پاک ول نہیں بھیجیا رشتہ کہ میں تہاڈے نال نکاح کرنا چاہنا۔ ایہہ وی گل ذہن چ رکھ لو۔ سیدہ خدیجہ بندہ گھلیا اے حضرت حضور پاک ول کہ سوہنیا، میں تہاڈے نال نکاح کرنا چاہنی آں۔ سو کسے عورت دا اس خواہش دا اظہار کرنا وی غیر شرعی نہیں، کیونکہ غیر شرعی ہوندا تے نبی پاک سرکار دی بیوی جو حضور نوں آکھیا، سوہنیا، مینوں قبول فرماؤ، تے انہاں کوئی گل ویکھی آہی تے آکھیا نے، ایویں نہ نے آکھیا، کوئی گل ویکھی آ نے۔ گل سمجھو میری۔ او عرب دی مالدار خاتون سن حضرت سیدہ خدیجۃ الکبریٰ، تے حضور نوں انہاں بھیجیا تجارت واسطے کہ میں تے جا نہیں سکدی، تسی میرا مال لے جاؤ تے ویچ کے شام وچوں آؤ تے منافع ادھو ادھ۔ حضور مال لے کے ملک شام ول گئے تے انہاں اک بندہ نال ٹوریا، اس دا نام سی میسرہ۔ حضرت خدیجہ نے کہ تسی نال جانا اے اور ویکھنا اے کہ محمد دی شہرت بڑی سنی اے، ایہہ کیویں دے تاجر نے۔ اس ویلے حضور دی عمر سی 24 سال۔ کتنے سال سی؟ 24 سال عمر سی جدوں حضور مال لے کے ملک شام گئے نے۔ حضور سرکار مال ویچ کے واپس پئے آؤن تے حضرت خدیجہ اپنے گھر دی چھت تے چڑھیاں کہ قافلہ واپس آ رہیا اے، میں ویکھاں تے سہی۔ تے جدوں چڑھیاں اتے تے نبی پاک سرکار قافلے دے اگے اگے لگے آؤن تے سرکار دے اتے بدلاں چھاں کیتی ہوئی۔ ایہہ منظر حضرت سیدہ خدیجہ ویکھیا تے بڑیاں حیران ہوئیاں کہ محمد صرف تاجر تے نہیں، ایہہ کوئی گل ہور اے۔ جدوں قافلہ آیا، لتھا، تے حضرت خدیجہ پچھدیاں نے اپنے اوس غلام کولوں جیہڑا نال گھلیا نے، بئی توں ویکھنا اے محمد تجارت کیویں کردے۔ اوہدے توں پچھدیاں نے، میسرہ، دس توں محمد عربی نوں کیسا تاجر پایا اے؟ حضرت میسرہ آپ فرماندے نے، اے عرب دی پاک باز تے مالدار خاتون، میں محمد عربی نوں بڑا وکھرا تاجر پایا اے۔ فرمایا، کیویں؟ فرمایا، عرب دے سارے تجارت کرنے والے قسماں کھا کے مال بیچدے نے، لیکن حضور نے قسم نہیں کھائی، بغیر قسم توں مال ویچیا اے۔ آ بندیاں مال ویچنا ہووے تے او ترائے قسماں ہیٹھ اتے چا کے دسدے نے، بس ساڈی بکری انج دی آ، ساڈی مجھ انج دی آ، ساڈی گاں انج دی آ، بھاویں اوہدے چ ہک صفت وی نہ ہووے۔ جی ایویں گل اے نا؟ انہاں قسم نہیں اٹھائی۔ اللہ اکبر۔ آپ فرماندیاں نے، مال کیویں بیچ دیا اے؟ غور طلب گل اے، غور طلب جملہ اے۔ حضرت خدیجہ نوں میسرہ کہندے نے، میں نبی نوں بڑا، محمد نوں بڑا انوکھے طریقے نال مال بیچدیاں ویکھیا اے۔ محمد اپنے مال دے نقص پہلے بیان کردے آہے، خوبیاں پچھے بیان کردے آہے۔ جٹو سمجھ آئی جے؟ اسی مجھ ویچنی ہووے نا، تے اسی اوہدیاں ساریاں خوبیاں دسنے آں۔ لین والے نوں لگدا اے، ایس علاقے چ ایڈی چنگی ہور ہئی کوئی نہ جڈی ایہہ پیا دسدا اے۔ ایویں گل اے کہ تے جیہڑا لین والا ہوندا اے، اوس پھر پھر کے اوہدے چوں اینے نقص کڈھنے ہوندے نے، بئی انج لگے ویچن والے نوں، بئی ایتھے ایس توں بھیڑی ہئی کوئی۔ تے لیندے دیندے مڑ دوویں ہیں۔ سمجھ آ گئی نا؟ اصول تجارت حضور سرکار دا ایہہ وے کہ حضور پہلے اپنے مال دے نقص دسدے آ، ایہدے چ آہ وی فالٹ ای، ایہدے چ آہ وی فالٹ ای، ایہدے چ آہ وی آ۔ دس کے تے حضور فرماندے آ، ہن ایہدیاں خوبیاں سن لا، ایہدے چ آہ وی خوبی آ، ایہدے چ آہ وی خوبی آ۔ دوویں چیزاں حضور آپ ہی دس چھڈدے آ، ویکھن والے نوں ہور ضرورت نہیں رہندی۔ حضرت خدیجہ نے سنیا، آپ فرماندیاں نے، جے انج وکدے رہے ہو، انج کردے رہے ہو، تے پھر مال وکیا کوئی نہیں ہونا۔ جے ویچن والا آپ ہی نقص کڈھن لگ پوے تے مڑ وکیا کی ہونا؟ پھر مال وکیا کوئی نہیں ہونا۔ میسرہ کہندے نے، نہیں بی بی جی، اجے ساریاں دا مال پیا ہوندا، ساڈا ساریاں توں پہلاں وک جاندا۔ فرماندیاں نے، پھر تہاڈا مال پہلے کیویں وکدا؟ فرمایا، بی بی جی، اس دور اچ ایہہ طریقہ سی بازار دا، بازار اچ باقاعدہ دکان کوئی نہیں۔ تو علامہ ابن خلدون فرماندے نے، تاریخ ابن خلدون اچ، کہ بازار دے وچ جیہڑا پہلاں جگہ مل لوے آ، او جگہ اوہندی ہوندی اے۔ تے حضرت میسرہ فرماندے نے، بھئی سارے پہلاں آ کے دوڑ کے جگہ مل لیندے آ، سب توں آخر تے حضور آرام نال ٹر کے آؤندے آ تے جیہڑی جگہ خالی ہووے آ، دھپ ہووے آ یا جیسی ہووے آ، اوتھے اپنا سامان رکھدے آ۔ حضرت خدیجہ فرماندیاں نیں، ایڈی گرمی وچ بندہ آؤندا کوئی نہیں ہونا۔ توجہ ہے حضرات۔ حضرت میسرہ فرماندے نیں، جی گل تے انج ہی اے، لیکن جدوں سوہنا نبی مال رکھ کے کھلوندا ہا، بندہ چھاں لوں کوئی نہ تکدے، حضور دا چہرہ تک کے اوتھے ہی کھڑے رہندے آئے۔ سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ بھئی کسے نظر چہرے توں ہٹائی ہووے تے مال ول ویکھے۔ جیہڑا تک لیندا اوتھے ہی کھلو جاندا۔ سب توں زیادہ بھیڑ حضور سرکار دے سامنے ہی ہوندی ہے لین والیاں دی۔ سارے لین والے حضور دے سامنے کھلوتے ہوندے آئے۔ جو حضور بیان کردے آئے، لوگ یقین کردے آئے۔ سب توں پہلے ساڈا مال وکدا ہا۔ اللہ اکبر۔ بی بی فرماندیاں نیں، جے ایڈا چھیتی ویچدے رہے ہو، نفع کوئی نہیں ہویا ہونا۔ اوہ کہندے نیں، نہیں بی بی جی، ساریاں توں زیادہ نفع اس واری ہویا ہے۔ اینا اگے نفع جی ہویا ہی نہیں جڈا ہن ہویا ہے۔ فرماندیاں نیں، پھر محمد نے جھوٹ تاں نہیں بولیا نا؟ آکھیا، نہیں جی، سچ بول کے ویچیا نے، حق گل کیتی نے۔ میں بڑا عجیب تجارت دا انداز ویکھیا ہے۔ حضرت سیدہ خدیجہ نے جدوں ایہہ ساریاں گواہیاں سنیاں نا، تے دل وچ سرکار دی محبت دا چراغ بل گیا کہ جیہڑا گاہک نال بے ایمانی نہیں کردا، اوہ اپنی بیوی نال کتھوں غلطی کرسی؟ شوہر اگر ہووے تے ایہو جیہا ہونا چاہیے۔ انہاں اپنی سہیلی نوں فرمایا، جاؤ مصطفیٰ کریم نال گل کرو، یا رسول اللہ، خدیجہ چاہندیاں نیں کہ مینوں اپنے نکاح چ قبول فرما لو۔ میرے نبی سرکار نے اپنے چچا ابو طالب نال مشورہ کیتا، انہاں آکھیا، عورت نیک اے، قبول کر لے سوہنیا۔ محمد عربی سرکار نے قبول فرما لیا تے ہن حضور دی جان جا رہی ہے۔ تے ایتھے گل مڑ سن لو، خدیجۃ الکبریٰ بڑی مالدار سن۔ انہاں اپنیاں نوکرانیاں نوں ہیرے جواہرات دے تھال بھر دتے۔ فرمایا، راہ تے کھلو جاؤ، جتھوں محمد قدم رکھدا ہووے، تسی اتے سٹدیاں جائے۔ اللہ اکبر، میرے نبی آ رہے نیں۔ ہن مڑ میں گل اوتھے مڑ آ گئی ہے۔ او بھائیاں، او دسو، جدوں حضور ہن دلہا بنے ہونے نیں، کوئی حسن دی جھال جھلیندی ہوسی؟ اللہ اکبر، میرے نبی سرکار دلہا بنے تے پیر سید مہر علی شاہ بولے پیا فرماندے نیں، کوئی مثل نہیں ڈھولن دی، کوئی ایہہ وی گون ہی ہے جیہڑا میں پیا آنا۔ اونج شادی ساڈے عباس دی ہے تے گون اسی اپنے نبی دے پئے آنے آں۔ بھائی میاں، شادی تے ساڈے منڈے دی ہے تے گون اسی اپنے نبی دے پئے آندے آں۔ تے اس توں سوہنا دنیا تے گون کوئی نہیں ہونا جیہڑا نبی سوہنے دا گون ہے۔ آؤ میرے نال مل کے آکھو، کوئی مثل، اللہ اللہ، کوئی مثل نہیں ڈھولن دی، کوئی مثل نہیں ڈھولن دی۔ چپ کر مہر علی، ایتھے جا نہیں بولن دی۔ گل بولن توں پراں لنگھ۔ توجہ ہے؟ اور نال میں تہانوں اک ہور گل دساں، ایہہ جیہڑے آ بیلی ساڈے پیسے دے رہے نا، ایہہ سارے اسی مسیت نوں دینے نیں۔ ہن پک ہو گیا ہے نا؟ ایہہ سارے مسیت تے لگنے نیں تے ایہدا ثواب اللہ کرے گا تے ایہہ ساڈے بچیاں تک چلا جائے گا۔ انہاں دے جیہڑے بزرگ فوت ہوئے نیں، اللہ انہاں تک پہنچائے۔ الحمدللہ رب العالمین، اسی اس طریقے نال کروڑاں روپیہ لا کے مسجد بنائی ہے اور ہن انشاءاللہ تکمیل دے آخری مرحلے وچ داخل ہو گئی ہے۔ جنہاں بندیاں نے 1 روپیہ دتا ہے یا 1 لکھ روپیہ دتا ہے، انہاں ساریاں نوں اللہ سوہنا اجر عطا فرمائے۔ ہور میرا کوئی ذریعہ آمدن نہیں، میں کوئی مال و دولت رکھن والا بندہ نہیں، بس میں بہہ کے سرکار دے گاؤن آنا۔ جیہڑے بندے پیسے دیندے نیں، اوہ اسی اللہ دے راہ تے مسیتے دے چھڈنے۔ ساڈا وی کم بنیا ہے تے دین دا کم وی چل رہیا ہے۔ سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ ایہہ جیہڑے میں گاؤنا نا، ایہہ اصلی نیں۔ بیبیاں تے نقلی گاؤن آندیاں۔ ہاں جی، اوہ جیہدے گاؤن آندیاں نا، اوہ جج لا کے ہٹدیاں نیں پچھاں گھڑے توں۔ ایویں نیں؟ ہاں، کیویں پیا آہنا ایں؟ اوہدے پن میزاں تے رکھی رکھدیاں نیں، بھاویں ساری زندگی اس قلم نہ پھدی ہووے۔ ایہہ گل چور سچی پیا کردا۔ تے ایہہ نقلی گاؤن بیبیاں، اوہ مڑ شدیاں بہہ کے تے گھڑا کٹدیاں رہندیاں تے اوہناں گھڑا دھریا اے، اسی میاں ساؤنڈ دھریا اے۔ اوہ اپنے گاؤن آندیاں نیں، اسی اللہ دے حبیب دے پئے آہندے۔ تے اصل چیز ایہہ اے کہ جنہاں رسول اللہ سرکار دے گاؤن آکھنے نیں، اوہناں تے اللہ وی راضی ہو جاندا اے، اللہ دا حبیب وی راضی ہو جاندا اے۔ جی سمجھ آ گئی اے؟ گرامی قدر سنگیو، میرے نبی سرکار دلہا بنے ہوئے نیں۔ حضور دلہا بنے نیں۔ تصور ہی کر سکدا اے، جے کوئی کر سکدا ہووے، پر جدوں حضور دلہا بنے ہونے نیں، کڈے سوہنے پئے لگدے ہونے نیں۔ عزیزانِ ذی وقار، میرے حضور دلہا بنے نیں۔ سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے نیں، چڑھ چنا تے کر روشنائی، تے تیرا ذکر کریندے تارے، ہو گلیاں دے وچ پھرن وچارے، تے لالاں دے ونجارے، ہو تے شالا مسافر کوئی نہ تھیوے، تے ککھ جناں توں بھارے، ہو تے تاڑی مار اڈانا باہو، تے اسی آپ ہی اڈن ہارے، ہو۔ گرامی قدر احباب، میرے نبی سوہنے آپ دے گھر بارات آئی، حضرت علی بارات لے کے آئے۔ میں اپنے سارے بیلیاں دی توجہ چاہنا۔ حضرت علی بارات لے کے آئے، میرے نبی سرکار نے بارات دا استقبال فرمایا، مسجد وچ بارات بٹھائی تے حضور نے خود نکاح پڑھایا۔ جدوں نکاح پڑھا لیا نا، اس توں بعد دوسرا مرحلہ ہوندا اے رخصتی دا، جدوں دھیاں نوں رخصت کریدا اے۔ میرے نبی سرکار جدوں اپنی بیٹی نوں رخصت فرمان لگے تے نبی سرکار دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ جدوں اپنی بیٹی دے سر تے ہتھ رکھیا تے حضور دیاں اکھاں وچوں اتھرو آ گئے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، کیوں رو رہے ہو؟ فرمایا، اج مینوں فاطمہ دی ماں یاد آئی اے۔ بھائیا، جدوں وی خوشی دا ویلا ہووے یا غم دا ویلا ہووے، پیارے یاد آ ہی جاندے نیں۔ ایہہ انسان دی فطرت اے، انسان دی ایہہ خصوصیت اے کہ جدوں اوہ خوش باہلا ہووے، اودوں وی پیارے یاد آندے نیں، یا دکھ باہلا ہووے تے اودوں وی پیارے یاد آندے نیں، بھئی اج میرا ایتھے کوئی ہوندا۔ میرے نبی سرکار جدوں اپنی بیٹی نوں رخصت فرمان لگے، سرکار دیاں اکھاں چوں آنسو آ گئے۔ یا رسول اللہ، سرکار کیوں رو رہے ہو؟ فرمایا، مینوں فاطمہ دی والدہ یاد آئی اے۔ اج اگر خدیجۃ الکبریٰ ہوندی تے دھی نوں اپنے ہتھاں نال رخصت کردی۔ اللہ اکبر۔ اج اگر خدیجہ میری بیوی ہوندی تے اپنی دھی نوں آپ رخصت کردی، اپنی دھی دے سر تے ہتھ رکھ کے۔ حضور دھی نوں ماں دا پیار وی دتا اے، حضور دھی نوں باپ دا پیار وی دتا اے۔ سیدہ فاطمہ زہرا نوں رخصت کیتا اور حضور گھر تک چھوڑن گئے۔ گھر چھوڑ کے اور حضرت علی اور فاطمہ نوں بٹھا کے دوواں واسطے دعا فرما کے میرے نبی سرکار گھروں تشریف لے آئے۔ عزیزانِ ذی وقار، میرے نبی سرکار دی سیرت، حضور دا طریقہ ساڈے واسطے مشعلِ راہ اے۔ حضور نے دنیا نوں طریقہ دس دتا ہے کہ دھیاں رخصت کرن دا طریقہ کی ہے۔ حضور نے ایہہ وی دسیا ہے دھیاں کیویں رخصت کرنیاں نے، حضور نے ایہہ وی دسیا ہے نکاح کیویں کرنا ہے۔ حضور نے اپنے کسے پتر دا نکاح نہیں فرمایا۔ حضور دا اک بیٹا وی بالغ نہیں ہویا۔ بیٹے اللہ نے آپ نوں تن عطا فرمائے نے حضور نے، لیکن اوہ بالغ ہون توں قبل فوت ہو گئے۔ کسے پتر دی وی حضور نے نکاح نہیں فرمایا۔ پتر دا نکاح کرنا سنت نہیں، دھی نوں نکاح کرنا سنت ہے۔ ویسے حضور نے آپ نکاح فرمائے نے، اس اعتبار نال نکاح حضور دی سنت وی ہے، لیکن کسے اپنے بیٹے دا نکاح حضور نہیں فرمایا، لیکن چار بیٹیاں دے نکاح حضور نے فرمائے نے۔ لہذا بیٹی دا نکاح کرنا سنت مصطفیٰ کریم ہے۔ دوستانِ محترم، اصل چیز ایہہ ہے بھائیو اور سنگیو، کہ لوگ ایہہ چیز سکھ لین، تقریر میری ختم ہو گئی ہے، کہ اسی نبی پاک سرکار دے دین تے عمل کرن دا ذہن بنائیے۔ ساڈے بندے بڑے بادشاہ نے۔ جیہڑا بندہ دین تے عمل کرن لگ پوے، اوہ آہندے نے، ایہہ تاں میانا ہو گیا ہے، تاں مولوی ہو گیا ہے۔ بھائی، نبی سوہنے دی، اللہ دے حبیب دیاں سنتاں تے عمل کریے تے بندیاں دیاں گلاں دی پرواہ نہیں کری دی۔ ایہہ گل بندے نوں اپنے دماغ وچوں کڈھ چھڈنی چاہیدی ہے، بندے کی آکھسن۔ اوہ کڈھ کے تے ایہہ پا لو کہ اللہ کی فرما رہیا ہے تے اللہ دا رسول کی کہہ رہیا ہے۔ ایہہ اوتھوں پرزہ کڈھ چھڈو کہ بندے کی آکھسن دے، بندیاں دی ضرورت نہیں۔ بندے بعد وچ نے، پہلے اللہ تے اللہ دا رسول ہے۔ بندیاں دی کیہڑی گل کردے ہو؟ بندیاں دی تے ایہہ گل ہے میاں سوہنیا، بھئی بندہ بیمار ہو جائے نا، اے دتو اے، بندہ بیمار ہو جائے تے بیبیاں اوہ مڑ دو چار دن لگ جان، اوہ پچھن لگ پوندیاں نے، اجے مریا کوئی نہیں۔ یقین کرو، اوہ اتے آ کے، نہیں یاسین پڑھو، یاسین اسی رکھی اے بندے مارن واسطے، نعوذ باللہ۔ آ سورت یاسین، یاسین پڑھو، نہیں یاسین پڑھو، اوہ اس کارے لگ پئے۔ تے بندے باہر چوکاں تے ڈیرے تے بہہ کے ایہہ اوہدے اتے کمنٹس پاس کر رہے ہوندے نے، پتہ نہیں کیہڑے کم کردا، پتہ نہیں کیہڑے ظلم کرنا، مرنوں ہی نہیں رہیا۔ سمجھ آ گئی؟ اچھا، جے کوئی بندہ چھیتی فوت ہو جائے، آ مطلب ہے روٹی کھاوے، کھا کے اٹھے، اٹھدیاں اوویں بہوے تے فوت ہو جائے، مڑ داد دینی چاہیدی نا، آ بندہ بڑا سوہنا مویا ہے۔ داد مڑ وی نہیں۔ انہاں آکھنا ہے، شدے نوں کلمہ وی نصیب نہیں ہویا۔ واہ، ادوں وی کوئی نہیں۔ او سید وارث شاہ ہوراں آکھیا، ہوندی خلق دی بند زبان نہیں، دریاواں نہیں وجدے بن ہیرے۔ ایہہ کسے دا دل ہووے نا، میں سارے مخلوق نوں راضی کر کے اگاں لنگھ جانا ہے، ایہہ نہیں ہو سکدا۔ اک پاسا ہی رہنا ای تے اوہ پاسا میں آہنا اللہ تے اللہ دے رسول والا رکھ لئیے، اوہ راضی ہو جان، بندیاں دی خیر ہی ہے۔ سمجھ آئی ہے کہ کوئی نہیں؟ اصل ایہہ بندے آہندے نے، بس ایہہ بندیاں نوں ویکھنا ہے، بندے کیوں نے؟ میں آکھیا بندیاں نوں چھڈ پراں، توں ایہہ ویکھ اللہ کیویں فرما رہیا تے اللہ دا رسول کی آہدا پیا۔ ایہہ کسے پاسوں وی نہیں مطمئن ہوندے۔ جے کرو نا تسی آ ناچے سد لو تے کنجر سد لو، تے انہاں آکھنا بئی کی کیتا نے، کنجر سدی رکھے ای۔ تے جے تسی ایہہ کر لو تے انہاں آکھنا پرے شادی آہی یا شبینہ کرایا نے؟ معافی تے کوئی نہیں نا سوہنیا، معافی کوئی نہیں۔ ایہہ گل اے، بھوندیاں دی ہر شے بھوندی اے۔ تے جیہڑے نہ بھوندے، انہاں دی کوئی شے نہیں بھوندی۔ جس گل کرنی اے، اس کداؤں نہ کداؤں کر ہی لینی اے، بھاویں تسی جو دل اے کر لو۔ ایہہ کسے بندے دا، ہاں، اگر کوئی بندے دا پھل ہویا نا، تے او ایہہ آکھسی بھئی کم بھئی انج ای کرنا چاہیدا جے ہو سکدا ہووے۔ میں اس چیز دا عملی تجربہ کیتا ہے، ایہدا میں عملی تجربہ اپنی ذات تے کیتا ہے، تاں پیا تہانوں دسنا۔ ایہہ میرا تجربہ ہے کہ میں صبح توں لے کے شام تک، سویر توں لے کے شام تک میں بھاگ دوڑ کرنا۔ ساڈے پوری دنیا وچ جتنے مرید نیں، اوہ سانوں جو نذرانہ دین، جو ساڈی خدمت کرن، اوہ سارے میں مسیت نوں دے چھڈنا۔ مڑ وی بندے آہندے نیں، ایہدے چ وی کوئی راز ہے، ایہدے چ وی کوئی راز ہے۔ او میں انہاں، ایہہ جیہڑی انج دے جگہ تے ہوئے نا کوئی گل، تے میں انہاں نوں اک مثال دینا۔ بھئی اک بندہ گیا کھتری کول، تے اس آکھیا، پنجاں دی کھنڈ دے۔ پنجاں دا ٹھیپا اوہنوں دتے، اس کھنڈ دتی، گھر آ کے ویکھے، اس تے ٹھیپا وچے آ، پنجاں والا۔ ہن اوہ بہہ کے ویکھن لگ پیا، ادوں کھنڈ ویکھے، ادوں ٹھیپا ویکھے، تے آخر تے اس ڈیرا بنھیا، اجے وی کجھ کما ای گیا۔ کوئی سمجھ آئی ہے کہ کوئی؟ بھئی اجے وی کجھ کما گیا۔ او بھیڑیا، تیرے کول جو چینی وی آ گئی ہے تے ٹھیپا وی آ گئی، تے مڑ وی اجے ظالمان ہے، اجے وی اوہ کجھ کھٹ ای گیا۔ اوہ عالم ہے بندیاں دا۔ بھئی سارا زور لا کے تسی، دنیا دی کوئی جائیداد میں نہیں بنائی اجے تک، کوئی میرے کول مال نہیں، کوئی بینک بیلنس نہیں، کوئی دولت نہیں، کوئی کجھ نہیں۔ مڑ وی اوہ سیانے بہہ کے ڈیرا بنھدے نیں، کوئی ایہدے چ وی راز ہے، پچھے کھلنا ہے۔ میں کہیا چلو مر لا، مڑ تینوں قبر وچ اتے کھلو کے دساں گے کہ ہن گڈھڑی کھلی کھڑی آ، ویکھ لا۔ جی سمجھ آئی ہے کوئی نہیں؟ بھائی بندیاں دی کیہڑی گل ہے؟ بندے تے تسی حج کرن ٹر جاؤ تے اوہ گل کرن توں باز نہیں آؤندا۔ کھرے کیہڑے جرم کردا ہے، ہر سال بخشائن ٹریا ہوندا ہے۔ ایہہ نہ کر گل بھئی بندیاں نوں میں راضی کرنا ہے۔ بندہ چنگا اوہ راہسی جیہڑا بندیاں نوں آکھے بھئی تہاڈیاں کناں تے ہے، میں اللہ تے اللہ دے رسول نوں راضی کرنا۔ گل تے ایتھے مکنی چاہیے۔ اور اللہ تے اللہ دے رسول نوں اگر راضی کرنا چاہندے ہو بھائیو، اوہدا طریقہ ایہہ وے کہ قرآن اور سنت نوں اپنے واسطے معیار قرار دیو۔ جویں سوہنے نبی کیتا ہے، اوسے کم تے آؤ تے اللہ تے اللہ دا رسول راضی ہو جائے۔ عزیزانِ محترم و دوستانِ ذی وقار، میرے بیلیو، میرے عزیزو، اپنے بچیاں دے وی حق ادا کرو، اپنیاں بچیاں دے وی حق ادا کرو۔ اور ایہہ تسی زمانے وچ پھر کے ویکھ لویا ہے، جیہڑے ایہہ پتراں نوں جائیداداں بنا بنا کے اسی دینے آں نا سارے رل مل کے، تے دھیاں نوں کجھ نہیں دیندے۔ جسلے ابا بیمار ہو جائے، اس ویلے پتر اگاں اپنیاں کماں ٹرے ہوندے نیں تے ابے دے سرہانے دھیاں ہی بیٹھیاں ہوندیاں نیں۔ ایہہ گل نوٹ کیتی ہے کہ کوئی نہیں؟ پتر اس ویلے اگاں کماں چ ٹرے ہوندے نیں، بس اسی اودے جاواں، اسی اودے جاواں، تے ابا جس ویلے ہن پانی دین والا وی کوئی نہیں ہوندا، اس ویلے اوہدے کول دھیاں بیٹھیاں ہوندیاں، انہاں نوں پتہ ہوندا ہے ابا مر گیا تے اس گھروں ساڈا سیر مک جانا ہے۔ عزیزانِ ذی وقار، اپنیاں دھیاں دے حق ادا کرو، اپنیاں دھیاں نال پیار کرو، اپنیاں دھیاں نال محبت کرو، اپنیاں دھیاں دیاں غلطیاں نوں معاف کرنا سکھو۔ میری گل سنو اے، آ جیہڑیاں تسی بندے بیٹھے ہو، تسی فرشتے ہو؟ انسان دا مطلب ایہہ ہے کہ اوہدے کولوں غلطی ہو سکدی ہے۔ غلطی نوں معاف کرنا سکھو، خدا نہ بنو۔ خدا اک ہی ہے، سانوں خدا نہیں بننا چاہیدا، سانوں اپنے رب دے عاجز بندے بن کے زندگی گزارنا چاہیدی۔ عزیزانِ ذی وقار، حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ بڑی کمال دی گل کردے نیں۔ آپ فرماندے نیں، دھیاں لئی پردیس وے بابل، ساری زندگی باپ دی رضا چ گزاری، اپنے بھراواں دی عزت نوں لے کے گھر بیٹھی رہی۔ او دھی بڑی قابلِ احترام ہوندی ہے، جیہڑی باپ تے اپنے بھراواں دی عزت لے کے اپنے گھروں رخصت ہو جائے۔ سائیں سردار فرماندے نیں، آپ ادریاں ہون سردار کھجل، شرماں والیاں نوں جھوٹے ڈولیاں دے۔ جیہڑیاں دھیاں اپنے پیو دی عزت لے کے، اپنے بھراواں دی عزت سنبھال کے اپنے گھراں نوں ٹر جان، اگر باپ سیانا ہووے، اگر بھرا سیانا ہووے، ساری زندگی اوہدی ایہہ اک نیکی نہیں لاہ سکدا۔ تہانوں میری گل دی سمجھ آئی ہے کہ کوئی نہ؟ اگر باپ سمجھدار ہووے نا، یا بھرا سیانا ہووے، تے دھی دی ایہہ ہک نیکی بھین دی نہیں لاہ سکدا، جیہڑا اوہنے 20-25 سال گھر وچ گزارن تے اپنے پیو دی پگ نہیں لاہن دتی، بھرا دا عزت تے بھرم نہیں لاہن دتا، اوہنوں قائم رکھ کے اگلے گھر ٹر گئی ہے۔ توں دھی دی عزت کیویں نہ کریں؟ تینوں دھی دے مقام دا کی پتہ ہووے کہ دھی کتنے پیار والی شے ہوندی ہے۔ جدوں حضرت فاطمہ گھر آندیاں آئیاں تے میرے نبی اٹھ کے کھڑے ہو جاندے ہیں۔ اور جتھے آپ بیٹھے ہوندے آ، اوتھے اپنی دھی نوں بٹھاندے آ۔ میرے نبی سرکار سیدہ فاطمہ نوں سنگھدے آئے۔ تے کسے پچھیا، یا رسول اللہ، تسی فاطمہ زہرا نوں سنگھدے ہو؟ فرمایا، مینوں اپنی بیٹی فاطمہ وچوں جنت دی خوشبو آندی ہے۔ عزیزانِ ذی وقار، سیدہ زہرا پاک دے بابا جان نے دھی نال پیار کرنا سکھایا ہے، دھی نال محبت کرنا سکھایا ہے۔ دھی نال پیار حضور دی سنت ہے۔ میرے پاک نبی سرکار دے امتیو، میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرماندے نے، دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں، چپ رہنا، منہ کجھ نہیں کہنا، تے دھیاں دیاں تقدیراں۔ عزیزانِ گرامی قدر، دعا کریا کرو، اللہ کریم رسول اللہ سرکار دی سنت مطہرہ تے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ ایہہ محمد یار ساڈا بڑا پیارا مرید ہے ایہہ، اور مرید وی ہے اور ساڈے آستانے دا خادم وی ہے اور بڑا باادب مرید ہے۔ اسی سارے پیر ہی ایہدے تے بڑے مطمئن ہاں۔ اور ایہہ اس عمل تے آ کے ایہنے مزید خوش کیتا ہے سانوں کہ اس نے ماشاءاللہ اوہ کم کیتا ہے جیہڑا پہلے میں جملہ بولیا ہے، پیراں تے میانیاں توں وی نہیں ہوندا، اس اوہ کیتا ہے۔ اللہ سوہنا اپنے حبیب دا صدقہ ایہدے بچیاں نوں رنگ لائے۔ اللہ انہاں نوں آباد کرے۔ فقیرانہ آئے صدا کر چلے، سدا خوش رہو یہ دعا کر چلے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ میرے مولا کریم، اپنے حبیب دا صدقہ، جنہاں بچے بچیاں نے ہتھ اٹھا رکھے نے، سوہنیا مالکا، اپنے حبیب دا صدقہ، انہاں دے اٹھے ہوئے ہتھ اپنی بارگاہ چ قبول فرمائیں۔ میرے مالک مولا، صدقہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا، جتنا بھی دوست، بچے، بھائی بیٹھے نے، خواتین نے، انہاں نے ہتھ اٹھا رکھے نے، انہاں دے نیک ارادے، نیک دعاواں پوریاں فرما۔ بیماراں نوں صحت عطا فرما، بھکھیاں نوں رزق عطا فرما، بے اولاد نوں اولاد عطا فرما، تنگ دستاں دی تنگ دستی دور فرما۔ میرے مولا کریم، اپنے نبی دا صدقہ، جنہاں کول اولاد نہیں، انہاں نوں اولاد عطا فرما۔ میرے مولا، ظہیر عباس دے اور عباس دے اور انہاں جتنے بھائی دوست موجود نے، انہاں ساریاں دے گھراں نوں آباد فرما۔ سب دی اولاد نوں سکھ دے تے سکون دے۔ میرے مالک، انہاں دی شادی نوں انہاں واسطے خیر اور برکت دا باعث بنا۔ میرے مولا کریم، اپنے حبیب دا صدقہ، جو بھی نیک ارادے رکھدے نے، اوہ پورے کر دے۔ اس گھر وچ انہاں نوں خوشیاں عطا فرما۔ میرے مولا، محمد یار دے والد صاحب فوت ہوئے نے، اللہ سوہنیا، اپنے نبی دا صدقہ، انہاں نوں جنت الفردوس نصیب فرما، انہاں دی قبر نوں ٹھنڈا فرما اور انہاں دی قبر نوں جنت دے باغاں وچوں اک باغ بنا۔ میرے مولا کریم، صدقہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نعلین شریف دا، میرے مولا کریم، ایندے دل دیاں تمام نیک آرزوواں نوں پوریاں کر دے۔ ایندے بچیاں نوں ایہدا فرمانبردار اور تابعدار بنا۔ سب دے بچیاں نوں اپنے ماں باپ دا تابعدار بنا۔ میرے مولا، سب نوجواناں نوں اپنے ماں باپ دا ادب و احترام کرن دی توفیق عطا فرما۔ سب دیاں دھیاں نوں شرم تے حیا عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ میرے مولا، اس کم نوں خیر و خوبی نال انجام تک پہنچائیں۔ میرے مولا کریم، کھانے وچ برکت فرمائیں، کھلان آلیاں نوں برکت عطا فرمائیں، گھر وچ برکت فرمائیں، امور خیر دے اندر خیر فرمائیں۔ صلی اللہ تعالیٰ علیہ۔ بیٹھے رہو بھئی، بیٹھے رہو، اجے نہیں جانا۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔